تشریف لے آن غلام حسین انس صاحب جی۔ بھرپور تاڑی یار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فاطمی چمن دی شگفتہ کلی اے، فاطمی چمن دی شگفتہ کلی اے، تا روزِ قیامت مہکدی کھلی اے۔ انس وچ حر تے یزیداں دے ونڈ، حسین ابن علی اے، حسین ابن علی اے۔ مہربانی۔ جو کسے دے عیباں تے کج نہیں کریندا، جو کسے دے عیباں تے کج نہیں کریندا، ماں پیو دی خدمت توں اج نہیں کریندا۔ انس او نصیباں دا کھوٹا ہے تے قسمت دا کالا، جو مکے وی رہندا ہے تے حج نہیں کریندا۔ بڑی مہربانی، نوازش۔ استاد محترم، بڑی مہربانی جی، نوازش۔ اے لوک دانا ہن ونڈ کردے، انجان تے سگھڑ دی اون اچ۔ مہربانی، مہربانی۔ اے لوک دانا ہن ونڈ کردے، انجان تے سگھڑ دی اون اچ۔ انجے مخلص تے کم ظرف ہوندا ای، جیویں فرق اے مکھن تے پون اچ۔ مہربانی۔ انجے مخلص تے کم ظرف ہوندا ای، جیویں فرق اے مکھن تے پون اچ۔ لڑی بے ترتیبی زندگی دی، ٹل لگدا اے انس پرون اچ۔ انجے فاصلہ ہوندا ای میلاں دا، چنگے سجن تے بیلی چون اچ۔ مہربانی، مہربانی، شکریہ۔ اور تیرے ناویں دل دی ریاست لائی، تینوں لکھ دتیاں ملکیتاں۔ مہربانی۔ تیرے ناویں دل دی ریاست لائی، تینوں لکھ دتیاں ملکیتاں۔ اچ جھک دے فرق مٹا چھوڑے، بھن تروڑ کے رسماں ریتاں۔ کیتا عہد پاک وفا دے حجرے، میں رکھساں وانگ مسیتاں۔ میری منت ای انس حیاتی ساری، میرے نال وٹائیں نہیں نیتاں۔ مہربانی۔ اور پیر مشتاق صاحب، ڈھاندے ڈگدے تیری چوکھٹ تے کیرے اج سرکار آ پمدن۔ ڈھاندے ڈگدے تیری چوکھٹ تے کیرے اج سرکار آ پمدن۔ کسے بہوں لاغرض طبیب دے در تے جویں انس بیمار آ پمدن۔ او رکھیں یاد جے سن لے رب اکبر، نیویں انج سردار آ پمدن، جویں بال مہار نوں تنکے چا اٹھ گوڈیاں بھار آ پمدن۔ مہربانی، مہربانی، نوازش، مہربانی۔ ضرور جناب، ضرور جناب۔ کہ ڈھاندے ڈگدے تیری چوکھٹ تے کیرے اج سرکار آ پمدن۔ کسے بہوں لاغرض طبیب دے در تے جویں انس بیمار آ پمدن۔ او رکھیں یاد جے سن لے رب اکبر، نیویں انج سردار آ پمدن، جویں بال مہار نوں تنکے چا اٹھ گوڈیاں بھار آ پمدن۔ مہربانی۔ اور سائیں، مہربانی بھائی۔ لت رکھن دی تھار جے ڈھیہ جاوے، پچھے بہن دا کملیا تھاں بندا ہے۔ لت رکھن دی تھار جے ڈھیہ جاوے، پچھے بہن دا کملیا تھاں بندا ہے۔ جے گھر سنگتاں مگر لڑا چھڈیے، چنگا سجن جہان تے تاں بندا ہے۔ اوئے ہویا اے دستور جو قدرت دا، بچہ کاں دا آخر کاں بندا اے۔ ہتھ لڑدن انس شکاریاں دے، پکھواں دا پڑ تے ناں بندا اے۔ بڑی مہربانی۔ آخری شعر سائیں۔ بڑی مہربانی رائے صاحب، رائے صاحبان، بڑی مہربانی، نوازش۔ وقت دی کمی کہ لت رکھݨ دی تھار جے ڈھیہ جاوے، پچھے ٻہݨ دا کملیا تھاں بݨدا اے۔ جے گھر سنگتاں مگر لڑا چھڈیے، چنگا سڄݨ جہان تے تاں بݨدا اے۔ ہویا اے دستور جو قدرت دا، بچہ کاں دا آخر کاں بݨدا اے۔ ہتھ لڑدن نہ شکاریاں دے، پکھواں دا پڑ تے ناں بݨدا اے۔ مہربانی۔ اور آخری شعر۔ ٹھیک ہے جی، ٹھیک۔ نویں سنگت دے سݨیا اے حلف اٹھائے نی، اوہنوں اج کل ویکھ کے جینا ایں۔ مہربانی۔ نویں سنگت دے سݨیا اے حلف اٹھائے نی، اوہنوں اج کل ویکھ کے جینا ایں۔ نالے سݨیا اے غیر دی محفل وچ اوہدے جام جٹھا کے پینا ایں۔ نویں سنگت دے سݨیا اے حلف اٹھائے نی، اوہنوں اج کل ویکھ کے جینا ایں۔ نالے سݨیا اے غیر دی محفل وچ اوہدے جام جٹھا کے پینا ایں۔ پراں سٹ گھت تانگھ شریکاں دی، ودا جا جا سڄݨ پݨینا ایں۔ توں عادی آیں انس دی جی جی دا، ادے سݨیا اے نت جھڑکینا ایں۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ اور پیر صاحب، تہاڈی نظر شعر ہے کہ گڈے انس ویراگ دے ڈھو ڈھو کے، لائے خوشیاں دے کھلواڑے۔ شکریہ، شکریہ جناب لطیف صاحب، مہر الطاف پروانہ صاحب، نوازشاں، تہاڈی داد میرے واسطے اعزاز ہے۔ کہ گڈے انس ویراگ دے ڈھو ڈھو کے، لائے خوشیاں دے کھلواڑے، پڑ ہوجھ کے ای اپݨیاں بختاں دے، سڄݨاں دے بھویوں واڑے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ گڈے انس ویراگ دے ڈھو ڈھو کے، لائے خوشیاں دے کھلواڑے۔ او پڑ ہوجھ کے ای اپݨیاں بختاں دے، سڄݨاں دے بھویوں واڑے۔ تے رگ بھر کے ساڈیاں جھولیاں چوں، جائیں چھٹیاں نال اجاڑے۔ رگ بھر کے ساڈیاں جھولیاں چوں، جائیں چھٹیاں نال اجاڑے۔ اج او بندہ ملکھ نوں آہدا اے، اوہدے ڈنگ ہن اج کل ماڑے۔ بڑی مہربانی۔ زمانہ بڑے شوق سے سن رہا تھا، ہم ہی سو گئے۔ ہک شعر میں قیس صاحب دے حکم دی تعمیل کردے ہاں جی۔ کہ ٹھاندا کوئی نوں سنگت دی وینی تے، میری سک مجبور دے کنگناں۔ مہربانی، مہربانی مہر صاحب۔ ٹھاندا کوئی نوں سنگت دی وینی تے، میری سک مجبور دے کنگناں۔ کیہڑی انس کتاب وچ لکھیا اے سجناں نوں سیخ تے ٹنگنا؟ تے جیویں سپ دی فطرت ددھ پی کے، ددھ سگواں مڑ مڑ ڈنگنا۔ او تینوں علم اے میریاں ساہاں دا قرضہ، تیتھوں کہیں نہیں آن کے منگنا۔ مہربانی۔ اور آخری شعر سائیں، شکریہ جی۔ کہ جینوں چاہے سرداریاں رب دیندا اے، کیری رعیت سنبھالن کان اے۔ جینوں چاہے سرداریاں رب دیندا اے، کیری رعیت سنبھالن کان اے۔ اتھے کئی فرعون فقط جمدن، اگ ظلم دی بالن کان اے۔ تے کئی بوہے بوہے ٹکڑے منگ کھاندن، بکھ پیٹ دی جالݨ کاݨ اے، او کئی رزق دی انس توہین کریندن، کتے راکھویں پالݨ کاݨ اے۔